ادھر ویکھ سجنا، ایک میں اتنے تجزیہ پیش کرنا جانا، اتلے علاقے میں سنایا ہے، تھانوں پہلی باری سنا جانا۔ غور فرماؤ، میرے ہاتھ ہل ویکھو، ہاتھ دیا انگلاں کنیاں نے؟ بولو، کسی دیا 6 نہ ہون، جے 6 ہون تو رب کو دعا کرے اللہ اے مکی جنگی، ایویں تانگی کرے گی، ضرورت تے 5 نال پوری۔ اللہ تعالی باطل نو پیدا کیتا ہے نا، وہ سنی مذہب تو علاوہ اور مذہب بھی بنائے نے، سمجھو 6ویں انگلی، اے نا مراد لتھی جنگی۔ توجہ ذرا، قربان جاواں، آ ویکھ لے، غور فرما، چیچی دے ہاتھ رکھیا ہے، یہ تعلیم ہے، اگلی انگل ذہن ہے، اگلی بندہ ہے، اگلی نظام ہے، اگلی ماحول ہے، اس تو اگلا نظام ہے۔ تعلیم نال ذہن بندا ہے، ذہن نال بندہ بندا ہے، بندیاں نال ماحول بندا ہے، ماحول نال نظام بندا ہے۔ واہ واہ واہ، کیا بات ہے! تعلیم چنگی، ذہن چنگا، ذہن چنگا، بندہ چنگا، بندے چنگے، ماحول چنگا، ماحول چنگا، نظام چنگا۔ یہ کسی نو اختلاف ہے؟ بولنے نہیں ہوئے؟ پھر سمجھ لے، تعلیم چنگی، ذہن چنگا، ذہن چنگا، بندہ چنگا، بندے چنگے، ماحول چنگا، ماحول چنگا، نظام چنگا۔ تعلیم گندی، ذہن گندا، ذہن گندا، بندہ گندا، بندے گندے، ماحول گندا، ماحول گندا، نظام گندا۔ ساڈے مدینے دا تاجدار جنہ چر تشریف نہیں لایا آیا، نظام گندا سی، ماحول گندا سی، دنیا دا ماحول گندا سی، بندے گندے سن، ذہن گندے سن، کیونکہ تعلیم گندی سی۔ ساڈا نبی آن کے، ساڈا نبی آن کے حضور نے بندے نویں نہیں اگائے، بندے وہی سن، بندے وہی سن، وہی ابو بکر ہے، وہی عمر ہے، وہی عثمان ہے، وہی علی ہے۔ سونا نبی آیا ہے، سونا نبی آیا ہے، بندے نہیں بدلے، تعلیم بدلی، تعلیم نے ذہن بدلے، ذہن نے بندے بدلے، بندیاں نے ماحول بدلیا، ماحول نے نظام بدلیا۔ صدیق اکبر عمر بن خطاب خلیفہ بن کے آ گئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، مفکر اسلام مفتی محمد فضل احمد چشتی صاحب زندہ باد، محقق اہل سنت۔ توجہ ہے، سچی دسیا جو ہے، رسول اللہ نے تعلیم بدلی، بول دے نہیں، وہ بج بج، ہائے ہائے ہائے، گل بج دی، خدا دیا بندیا، بج خالی اونوں نہیں کہندے جیڑا زمین وچ سٹیا جاوے، بج او بھی ہوندا ہے جیڑا دلاں وچ سٹیا جاوے۔ بج بھیڑا ہوئے تے وہ فصلاں بیڑیاں اگدیاں نے، تے جے اے تعلیم دا بج گندا ہوئے تے مڑ بندیاں والی فصل بہت گندی اگدی۔ تے چگل ہوئے گا وہ بندہ جڑا کہ مینوں تعلیم چنگی تے مندی دا پتہ نہیں لگدا، اونوں آکھاں اونتری دیا تعلیم چنگی مندی دا پتہ کیوں نہیں لگدا؟ بیج چنگے مندے دا پتہ لگدا ہے جسلے فصل اگدی ہے، سر کٹدی، جویں فصل سر کٹے تے پھر پتہ لگدا ہے بی کیویں دا تے زمین کیویں دی ہے۔ او خدا دے بندیا، جسلے تعلیم سر کٹ دیے، بندہ تیار کر کے اگے رکھ دیے، اس لیے مڑ پتہ لگ جاندا ہے بی کیویں دا سی۔ ہائے ہائے ہائے، اب بولتے صحیح،
پھر پتہ لگدا بیج کیویں دا سی. وہی عمر بن خطاب جڑا ڈنگر چارن جوگا نہیں سی، جدوں آپ خلیفہ بنے نے اپنے دور خلافت دے اندر منبر رسول دے بیٹھے عمر پاک رو پے. پوچھا حضور روئے کیوں؟ فرمایا مینوں وقت یاد آئے نبی پاک دی آمد تو پہلا میرا ابا دے بوئی بھی 5 اونٹ سن. میرا ابا مینوں کہندا پتر میں کھانا کھان چلیا وا، پچھوں اونٹاں دا خیال رکھی. میرے کو 20 اونٹ نہیں سانبے گئے، 20 اونٹ نہیں سانبے گئے، 20 اونٹ نہیں سانبے گئے. پھر اج وقت آئے کدھر 20 اونٹ نہیں سن سانبے جاندے، اج ادھی دنیا دے مسلماناں نوں سانب کے بیٹھا واہ واہ واہ. تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق. حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب شان فاروق اعظم زندہ باد. توجہ ہے او سجنا، ادھی دنیا نو سانبن والا اپنے بیج قرآن تو سوا کسے ہور بیج اڑ ویکھیا ہی نہیں. ایک واراں دا قصہ ہے کہ حضرت عمر دے اگے کتاباں پیش ہوئیاں باہر دے ملکاں دیاں. آپ نے فرمایا اڑاؤ اوے اگ لیا، ہوئے اگ لیا ساڑ گیا. جس لئے ہر شہر سڑ گئی. فرمایا جی انہاں وچ گمراہی ہے تے لوڑ، انہاں وچ گمراہی ہے تے رب بچایا مڑ کیوں لیا بھی ہے؟ تے فرمایا جی انہاں وچ ہدایت ہے تے قرآن تو بعد ہدایت کیڑی؟ کسے دا بیج قبول کیتا تے اس زمانے دیاں مڑ فصلاں تے ویکھ. قسم اس ذات دی کر کے آنا، اس زمانے دیاں فصلاں نو جیڑا کچھ جے کسے زمانے چ کوئی فصل خراب بھی ہوئی ہے نا تے وہ لعنتی بیج یا باہروں دا رلیا ہے یا مڑ بوٹی کو گندی وچ آ گئی سی باہروں. ورنہ اسلام دا بیج ہی انوکھا ہے تے ایندے نال ایدی فصل نال جے گندی کوئی بوٹی نہ ہوئے نا تے فصل بھی مڑ اللہ دے فضل نال سونی اگدی ہے تے ایسی اگدی ہے جڑی جٹ دی اکھ بھر چڑھدی ہے. اے نہیں کہ مڑ جٹ ہاتھ چک کے تے جھولی چک کے کہ اللہ اے دے نالوں نہ ہی اگدی چنگی سی، پروردگار اے دے نالوں نہ ہی اگدی چنگی سی. او سونے ہن تعلیم کی بناؤندی ہے؟ بولو تے ذہن کی بناوندا ہے؟ بندہ. تے بندیاں نال کی بندا ہے؟ تے ماحول نال کی بندا ہے؟ ہن سچی دسیا جی ساڈا نظام چنگا ہے، ساڈا ماحول، جھوٹ نہیں بولنا، گل جیڑی کرو سب صحیح کریا جی، خوشامد نہیں کرنی. نظام چنگا ہے، ماحول چنگا ہے، بندے چنگے نے کہ چھرے نے؟ یعنی اس حد تک اساں بندے ایڈے چنگے بنے ہیں. آندے نے جیڑا بندہ سچا ہوئے او دا تے ایس سیاست نال دنیا نال کم ہی کوئی نہیں، ایتھے دے کم ہی جھوٹ دا. آندے نے کاروبار کریے تے مولوی صاحب جان دے او جھوٹ تو بغیر تے کم نہیں چلدا. کہندے نے کہ نہیں؟ ایمان نال دسیا جے جھوٹ تو بغیر کام نہ چلے، جھوٹ تو بغیر سیاست نہ ہوئے. کوئی انج دی فصل لانتی جیڑی ہے یہ تے مربے چ کھڑی کھلوتی، کوئی رات نو یا دن نو کوئی اینو بیماری پیندی، یہ اوتھے دی اوتھے ہی سڑ جاندی. ایدا تیلا بھی سانو نظر نہ آوندا تے چنگا سی. ایڈے کتے یار کوئی اخیر گل کرن والی سچ نال بندہ ہے وہ آکھن سچ چل سکدا ہی نہیں. ہون اکھے کوڑ نال کاروبار ٹردے نہیں تے کاروبار نہیں ہوندے، کوڑ نال سیاست ہوندیاں، کوڑ نہ ہوے سیاست نہیں ہوندی. ایویں تے پھر سچی دسی یہ فصل یہو جی ہے کہ نہیں؟ جے داتری چلائیے تے ہر دندہ آکھے گا اونتری دا مینوں خراب ایتھے ہی کرنا سی.
ہر دندا داسری دا بولے گا اونتری دیا اندے نالوں تے مینوں پتھر سے مار چھڈدا او چنگا سی اس گندی فصل نال مینوں نہ لاؤنا او بول دے نہیں جے اے ہوئی اولاد سجنا جنہیں علماء نو قید کیتا کافر دے ہاتھ وچ دوجے دے ہوئی گئے سن کیونکہ انہاں دا مقصد یہ ہوئی سی دارا ایک یہ ہوئی مدرسے آزاد سن پر وہ بھی ٹر گئے کلندر اقبال تا فرماؤں ہے کہ یہ ہے فاش رموز کلندری میں نے میں کلندراں والے راز دسے نے کیونکہ کلندر آزاد ہوندے نے ایک کلندر رچھاں والے ایک کلندر باندرا والے ایک کلندر اللہ والے بات تو سمجھے رچھاں باندرا والے انہاں دی گل نہیں اللہ والے کلندر بولو اے ساڈا اقبال فرماؤندا کہ یہ ہے فاش رموز کلندری میں نے کہ یہ ہے فاش رموز کلندری میں نے کہ فکر مدرسہ ہو خانقاہ ہو آزاد آندا جی اج دے دربار دے سجادہ بیٹھا وہ بھی انگریزاں دا ٹٹو بن کے بیٹھا ہے اللہ اکبر اللہ وہ سجادہ بھی ٹٹو ہے ملا بھی ٹٹو ہے برادری عوام انہاں دا پہلو ہی پٹھا بیٹھا ہے اقبال فرماندا ہے او میں کلندراں والے راز کھولے نے تاکہ مدرسے دی سوچ بھی کفر دی طاقت تو آزاد ہو جاوے تے مدرسیاں دی فکر آزاد ہون نال خانقاہاں دی فکر بھی آزاد ہووے جویں اللہ والا دربار والا اللہ دا فقیر سی اللہ تو سوا کسے دا فقیر نہیں سی بندا اسی طرح اگوں نسلاں وی اودیاں ہی فقیر ہون اے نہ او کافراں دے فقیر ہون او بیلیا ہن سچی دس جدوں پیر دے اوتے حاکم دی چلے حاکم دے اوتے یہودی دی چلے تے پیر دے اوتے کیدی چلی تو مڑ آزادی کتھوں آوے گل کتھوں آوے پر سجنا قسم خدا دی نہ عالم بناون دی لوڑ ہے نہ پیر بناون دی لوڑ ہے عالم تے پیراں نو نبی دا راہ وکھاون دی لوڑ ہے جے انہاں تے اوتے پاک نبی دا راہ کھل جاوے نا تے ساری خدائی نو کافراں نو اے غلام بنا سکدے نے اور اے کسے دے غلام نہیں بن سکدے ادھر ویکھو بے ضمیراں نال بولن نو جی نہیں کردا قسم خدا دی بولن نو جی نہیں کردا اے تے بڑا کیڑے تکے نال مینوں سد لیندے نے بیلی مجبور کر کے چلا جانا ورنہ بولن نو جی نہیں کردا کی جی کرے یار کم از کم ضمیر تے ہوے داڑھی منا ہو کے اقبال آندا مرشد رومیاں کی گل ہے دین ہی دن با دن مسلماناں تو ختم پیا ہوندا ہے وجہ کی اونوں فکر ہے سانو نہیں پہلی رات مفتی صاحب نو اندر رکھیا شرابیاں دے کٹھے دوسری رات رکھیا قاتلاں دے کٹھے حوصلہ کرو تیسری رات ہوندی تو انہاں رکھنا سی کافراں دے کٹھے اللہ یہ تو شکر پڑھو پروردگار نے راہ وچ لے آندا بے شک الحمدللہ توجہ نہیں فرمائی نے ہن ایمان نال 10-20 روپے دی کھل مگروں مفتی جو اندر ہو حالانکہ عوام دے ایک کھل عوام دے یہ واسطے کسی دی منظوری دی لوڑ نہیں کوئی کھل کسی نو دے سکتا ہے یار گل ایک سمجھا جی
سچی دسیا جی یہ کھلا عیسائیاں نو دیندے نے کہ نہیں؟ ہور کوئی غریب ماڑے نو کسی نو دے چھڑدے نے کہ نہیں؟ اوتھے کدی پرچہ ہوندا ہے تے مدرسے لوائے تے ایدے تے کیوں ہے؟ میں ہن آخری گل کرنا چاہنا، پرسوں میرے کو لاہور تو نا شہر لاہور دے بڑے ڈاکٹراں نے سنیا بھی چشتی پولیو دے قطرے نہیں پلاوندا۔ انہاں وڈا ڈاکٹراں نے ایک بندہ بھیجیا شام کی بٹیاں دا کونسل دا رانا صاحب ایک ایسی افسر کو انہوں بھیجیا بھی جا تو تحقیق کر اودے نال گل کر۔ میں کہا جی بالکل، میں پہلوں روکدا بھی رہا، تقریراں بھی کیتیاں نے، خوب کیتیاں نے، اور میں ہن یہ کہنا مطالبہ ہن جڑا رکھنا وہ یہ رکھنا کہ بھائی کسے نو اگر شوق ہے پلاون دا تے بوتل بھاوے پلاوے، اگر کوئی نہیں پلانا چاہندا تے تسی قطرہ دھکے نال نہیں پلا سکتے۔ کیوں؟ جسلے اسلام تساں خود کہندے ہو تساں خود کہندے ہو جی کہ دھکے نال نماز نہ پڑھاؤ مولویو، کیا بات ہے، کیا بات ہے۔ دین میں جبر نہیں ہے تے جنت جیسی دولت ملے، دنیا آخرت دی رحمت ملے نماز نال، اونوں دھکے نال نہیں تسی پڑھان دیندے تے آ قطرے دی لعنت دھکے نال کیوں ہوے؟ اوئے اپنی گل تے رہو، خبردار لا اکراہ فی الدین، دین میں جبر نہیں، جب دین میں جبر نہیں تو آ قطرے دی لعنت دا جبر کیوں ہو گیا؟ مرضی تے چھڈو۔ ایک گل میں کی تھی، میں کہ جی مرضی تے چھڈو، ساڈی مرضی آوے پلائی، ساڈی مرضی آوے نہ پلائی۔ دوسری میں کہ جی گلاں میں بتھیریاں کیتیاں، تانوں ایک ادھی کرنا ہو گیا۔ میں کہ سرکار دوسری گل یہ دسو اے بھوکے مردے نے بچے بھی بڈھے بھی، کدی انہاں دی روٹی دا بھی جناب نے سوچیا؟ شام پئی ہوئے تے گڈی آئی کھڑی ہوئے، لو آٹا لو، راشن لو، کچا لو، پکا لو، کیوں کدی ویکھیا جی؟ بال بیمار ہوئے تے بال دا دودھ آوندا ہے تے قطرہ کیوں آوندا ہے؟ چلو انہاں نو آکھو اج کل پانی گندا ہے، تسی انہاں بالاں دے ترس کھا کے تے گورمے دا پانی دے جایا کرو، آون گیاں بوتلاں پانی دیاں، بول دے نہیں جی قطرہ نہ آیا کیوں؟ میں کیا سونیا اسی بال نہیں، بے شک بے شک بے شک، وہ جنہاں نو چغل بنا لیا جی انہاں نو بنا لیا، سانو بناون دی نہ کوشش کرنا۔ میں کیا نہیں تے پتہ کی آ، میں کیا یہ دسو سگریٹ تساں ہی بناؤندے ہو؟ کہندے ہاں۔ میں کیا سگریٹ دے اوتے تساں لکھیا ہے خبردار تمباکو نوشی کینسر اور دل کی بیماریوں کا باعث ہے، اور اتنے ہونٹ کھوتے ورگا بنیا ہوندا ہے؟ کہندے ہاں۔ میں کہہ دا مطلب ہے تانوں پکا تجربہ ہے کہ انج دے کھوتے ورگے ہونٹ بنا دیندی ہے۔ ایویں پولیو دے قطرے دا، پولیو دا ایک لڑکا کسے پاسے پیدا ہوئے تے پورے ملک دے اوتے فرض ہو جاندا پیونا تاکہ بچ جاوے، تے اے مہربانی نہیں کردے تسے؟ یہ آپ خود سگریٹ جیڑی او دی مشہوری دیواندے جے، او دے تے ٹیکس ہوندا ہے، سارا کچھ ہوندا ہے، 2.5 روپے دی ڈبی نکلدی ہے، گولڈ لیف دی وکدی 150 دی، تہاڈیاں مہربانیاں نال ٹیکساں نال۔ تے یہ دسو سرکار یہ لوکاں نو کدی مہربانی تے شفقت دا کیوں نہیں تساں مرہون و ممنون کیتا کہ انہاں دے اوتے تساں اے رحم کرو؟ تسی آکھو بھئی خبردار سگریٹ اج تو بعد بند، سگریٹ اج تو بعد کوئی فیکٹری نہیں بیچے گی بناوے گی، خلا ختم کیتا نے؟ بولدا نہیں تے لولے لنگڑے بال وہ بھی کسے جگہ تے ہون، اونوں سارے نو پلانا فرض کیوں ہو جاندا ہے؟ میں جس لئے گل کیتی میں کہ سجنا اساں تانوں پورا سمجھنے ہیں، تہاڈی دوستی جڑی ہے لوکاں نال پوری سمجھنے ہیں۔ امریکہ وچ کیوں نہیں پلائے جاندے؟ فلاں فلاں ملک وچ قطرے کیوں نہیں پلائے جاندے؟ میں دو چار حوالے میں کہ جی اسی چکنے ہوئے ہیں حکومت دے خبردار کرن نال،
جڑا حکومت سانو آخیا کہ نہ پلایا جے، انہاں آخیا کتنے؟ میں کہ میں حکومت کے حوالے وکھانا، انہاں خود آخیا اندے چ انج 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 یہ نہ پلایا جے۔ جدو حکومت سانو روکے تے اساں کیویں پی گئے؟ اللہ اکبر، سانو حکومت دا نافرمان کرو جے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اچھا گل سمجھا جی، میں کہ سرکار اگی تسی پھر بہت تنگ کرو گے نا تے زبردستی تے آؤ گے تے پھر اساں پیر پگاڑے دے بزرگاں والا کام کران گے۔ اے میں برملا ہن بھی ایتھے کر کے اعلان جا رہا، پیر پگاڑے جڑے سن نا، پیر پگاڑے دے بزرگ، پیر پگاڑے دے بزرگ وہ فرنگیاں دے بہت مخالف سن۔ سبحان اللہ، جہاد ہوندا رہیا، لڑائیاں ہوندیاں رہیاں، سارے مارے گئے۔ ایک چھوٹا پیر پگاڑا بچیا نگاہ جہا سی تے اینو انگریز چوک کے لے گئے، اپنے ملکاں وچ اینو ایسا تیار کیتا، او دعائی خدا دی اے او جڑی دشمنی سی دادے پردادے والی او ساری چھڈ کے تے انج دا عاشق بنیا کہ دعائی خدا دی ہن او دا سکا پتر کہندا ہے، جڑا ہون والا پیر پگاڑا ہے او کہندا ہے، نیٹ کھولو کی نا ہے سبغت اللہ راشدی، وہ کہندا میرا ابا میری گھر والی نال رہندا ہے۔ نیٹ کھولو، ہنے کھولو، میں تاں پہ بیان کرنا، ورنہ میں بیان نہیں سی کرنا۔ جدو سر عام گل آ جاوے پھر بیان کرنے چ کوئی حرج نہیں ہوندی۔ وہ آندا نیٹ کھولو تے صاف کہندا، وہ کہندا میرا پیو میرے گھر والی نال رہندا رہیا۔ ہن ایمان میں کہ گل سنو، جے تے تسی کرو پیر پگاڑے والا کام، سانو مار کے تے ساڈے بال لو پھڑ تے جدھر مرضی پاؤ، او ہے پھر ساڈا زور کوئی نہیں۔ تے ورنہ جنہ چیر ساڈے جسم وچ جان ہے، ساڈی عزت آن ہے، ساڈا دین ایمان ہے، ساڈی جان قربان ہے۔ حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی، میں تانوں روکدا نہیں، تسی باویں بوتلاں پلاؤ تے گھڑے پلاؤ، لیکن اتنا ضرور آکھاں گا کہ جبر نہ ہون دیا جی اپنے نال۔ جے جبر کرن تے وہ اپنی زبان تو سمجھو پھر گئے۔ وہ کہندے نے دین میں جبر نہیں، جب دین وچ جبر نہیں تے اس کت پونے وچ جبر کیوں؟ لہذا خبردار، او بھاویں تساں جان وار دیو مگر کسے جبر نال کسے کفر پلیتی نو اور اپنی تباہی نو قبول نہ کریا جے۔ شک شیر کی للکار، شیر کی للکار ہے، شیر کی للکار۔ جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، چشتی تیرا نام رہے گا۔ مسلماناں نو میں عرض کرنا، مدرسے نال مسیتاں خالی، نمازاں نہیں پڑھ دے، تسی ایک مسیت ایک سکرین لا دیو، میں نمازی کٹھے کرن دا طریقہ دسنا، تسی ایک امامنی مقرر کر لو۔ ہائے ہائے ہائے، ترقی دا دور ہے، ایک امامنی کھلار جہاں لتاں نہیں بھی ٹور سکدیاں، وہ بھی آکھے گا فرض ہو گیا مسیتے جانا، چلو ایسے بہانے جیڑی قوم گڈی وچ نہیں وڑدی بغیر رن ننگی ویکھن تو اے مسیتے وڑے گی پھر۔ شیر اسلام، شیر اسلام، شیر اہل سنت۔ افکار زمانے کے جلی ہوں کہ خفی ہو، افکار زمانے کے جلی ہوں کہ خفی ہو، چھپتے نہیں مرتے قلندر کی نظر سے۔ سبحان اللہ، سبحان اللہ، تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، رسول اللہ، نعرہ تحقیق، شیر اسلام مفتی محمد فضل احمد چشتی صاحب زندہ باد، پیر بارو شریف۔ بابا